لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ
وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون. يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. يا أيها الذين آمنوا، اے لوگو جو ایمان لائے ہو، هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. کیا نہ خبر دوں میں تم کو اس تجارت کی، تنجیکم من عذاب علیم، جو نجات دے تم کو عذاب علیم سے، دردناک عذاب سے. تؤمنون باللہ ورسولہ، یہ کہ ایمان لاؤ تم ساتھ اللہ کے اور اس کے رسول کے. وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ، اور جہاد کرو تم اللہ کے راستے میں اپنے مالوں کے ساتھ اور اپنی جانوں کے ساتھ. ذالکم خیر لکم، یہ بہتر ہے تمہارے لیے. ان کنتم تعلمون، اگر ہو تم جانتے. یغفر لکم، بخش دے گا تم کو. ذنوبکم، گناہ تمہارے. وَيُدْخِلْكُمْ، اور داخل کرے گا تم کو. جنات تجری من تحتها الانہار، جنت میں جس کے نیچے چلتی ہیں نہریں.
ومساکن طیبۃ، اور پاک صاف جگہ رہنے کی، فی جنات عدن، جنت عدن میں، ذالک الفوز العظیم، یہ تمہارے لیے کامیابی ہے بہت بڑی۔ وعن ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سألت النبی صلی اللہ علیہ وسلم ای الاعمال احب الی اللہ تعالی، قال الصلاۃ علی وقتها، ثم من ای، قال بر الوالدین، ثم من ای، قال الجہاد فی سبیل اللہ، صدق اللہ مولانا العظیم، وصدق رسولہ النبی الکریم الامین، ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین، والحمد للہ رب العالمین۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین، واعوذ بک رب ان یحضرون، رب اشرح لی صدری ویسر لی امری، واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنی بما علمتنی، وعلمنی ما ینفعنی، وزدنی علما۔ اللہم نور بکتابک قلبی، وشرح به صدری، وانطق به لسانی، حولک بقوتک یا ارحم الراحمین۔ شہادت ہے مطلوب مقصود مومن، شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، دونی مل کی ٹھوکر سے صحرا و دریا، دونی مل کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ کی ہیبت سرائی۔ تمام قسم دی حمد و ثنا خالق کائنات رب العالمین احکام الحاکمین دی ذات گرامی دے واسطے۔ درود و سلام امام الانبیاء، سرور کائنات، فخر موجودات، احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے حمد و ثنا اور صلاۃ و سلام تو بعد سامعین محترم، بزرگان محترم، عزیزان من، قابل صد احترام
قابل قدر ماؤں اور بہنوں، اللہ رب العزت دی مقدس کتاب، بابرکت کتاب، پر رحمت کتاب قرآن پاک دا جو مقام ذیشان دوستاں بزرگاں دے سامنے پڑھیا ہے، سب تو پہلے اس نو نوٹ فرماؤ تاکہ بوقت ضرورت کم آ سکے۔ اللہ پاک دی مقدس کتاب دا 28واں پارہ، سورت دا نام سورہ صف، 3 آیتاں ترجمے دے نال دوستاں بزرگاں دے سامنے تلاوت کیتیاں نے، اور حضور نبی کریم رؤوف الرحیم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان حدیث مبارکہ جو کہ صحیحین اندر موجود ہے، یعنی بخاری مسلم دی حدیث، پیارے پیغمبر علیہ السلام دا فرمان بھی پڑھیا ہے۔ دعا کرو اللہ پاک مینوں اس مختصر جے وقت اندر صحیح کتاب و سنت دے مطابق بیان کرنے دی، اور اس تو بعد میرے سمیت تمام اہل اسلام نو اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ ایک بات دا خیال رکھیا جے، جس وقت میری زبان چوں آمنہ دے لال، عبداللہ دے در یتیم، فاطمہ دے ابا، حسنین دے نانا، شیمہ دے ویر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی آئے تو پیار نال کہہ دینا ہے صلی اللہ علیہ وسلم، چونکہ جمعہ دا دن ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان ہے کہ میری امت دے لوگوں جمعے والے دن میرے تے کثرت نال درود پڑھیا کرو، یعنی بہت زیادہ پڑھیا کرو۔ جڑا ایک واری پڑھے گا، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان ہے، فرمایا من صلی علیہ واحدتاً صلی اللہ علیہ عشرہ، جڑا بندہ ایک واری میرے تے درود پڑھدا ہے، اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل فرما دیندا ہے۔ تو اس واسطے اللہ رب العزت دا فرمان سورہ صف، او دی آیات جو میں پڑھیاں نے، چونکہ وقت بڑا مختصر ہے، توجہ فرمانا ہے، بلا تمہید ہی میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ اللہ دی ذات نے ایمان والیاں نو، مالک کائنات نے امت محمدیہ نو مخاطب فرمایا ہے۔ اے امت محمدیہ دی نشانی کی ہے، اے بھی نوٹ رکھیا جے۔ اللہ دی ذات نے یہودیاں نو، عیسائیاں نو، کافراں نو مخاطب کیتا ہے، او دے اندر اللہ دی ذات نے فرمایا یا اہل الکتاب، یا بنی اسرائیل، یا ایھا الکافرون۔ لیکن جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دی واری آئی ہے تو اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو۔ سب تو پہلے مالک کائنات نے یہ نشانی رکھی ہے، اے ایمان والے ہو۔ دعا کرو اللہ سانو ایمان والیاں دے اندر شامل فرما لے۔ ایمان کی چیز ہے؟ مالک کائنات نے ایسے بات دا انکشاف فرمایا ہے، فرمایا میرے محبوب پیغمبر علیہ السلام جی رب جی کی حکم ہے، فرمایا اعلان کر دیو یا ایھا الذین آمنو، یا ایھا الذین آمنو هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم۔ فرمایا ایمان والیو، کیا میں تھانوں ایسی تجارت نہ دساں، ایسی تجارت جدے کرن دے نال تسی اللہ رب العزت دے عذاب دے کولوں بچ جاؤ۔
मेरे दोस्तां तिजारत दुनिया दी अलहदा है, ये दीन दी तिजारत है। अल्लाह रब्बुल इज़्ज़त ने ईमान वालियां नूं फरमाया कि ईमान वालियो आओ मैं थानू एक ऐसी तिजारत दसना जिदे अंदर बड़ा नफ़ा ही नफ़ा है, नुकसान नहीं होएगा। या अल्लाह केड़ी तिजारत है? अल्लाह रब्बुल इज़्ज़त इरशाद फरमाते ने, या अय्युहल्लज़ीना आमनू हल अदुल्लुकुम अला तिजारतिन तुंजीकुम मिन अज़ाबिन अलीम। सब तो पहली बात फरमाया तो मिनूना बिल्लाह। क्यों जी आप सब तो पहली बात अल्लाह पाक फरमाते ने अल्लाह दी ज़ात ते ईमान लै आओ, अल्लाह दी ज़ात ते ईमान लै आओ। मेरे दोस्तां अल्लाह रब्बुल इज़्ज़त के नज़दीक सब तो अफजल ते आला बात, सब तो प्यारी बात, सब तो महबूब बात ओ केड़ी है? तो मैनू ना बिल्लाह, अल्लाह दी ज़ात ते ईमान लियाना। मेरे दोस्तां तवज्जो फरमाना, ईमान बड़ी आला चीज़ है। तुसां ये मकूला सुनिया होएगा कि तंदरुस्ती हज़ार नेमत है, लेकिन होएगी और है भी है। लेकिन जड़ी बात मैं अर्ज कर लगा, तंदरुस्ती दे नालों ईमान सब तो अफजल ते आला बात, सब तो बड़ी बात ईमान है। तो मैं ये भी दसांगा कि ईमान की चीज़ है। ईमान आखदे किसनों ने? मिशकात शरीफ अंदर हदीस मौजूद है, हवाला मेरे ज़िम्मे। अल्लाह दे महबूब पैगंबर हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया दो आदमी ने, दो बंदे देखिया जे ईमान किनों आखदे ने? जिस बंदे नूं ईमान नसीब हो गया समझो ओदी दुनिया भी समर गई ते आखरत भी बन गई। साथियों जे ईमान नहीं तो कुछ भी नहीं। अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया कि दो बंदे ने, एक बंदे ने ज़मीन बेची है, वो एक पैली है या दो पैलियां ने, बाहर का भाई खामोश कराओ, बातें नहीं करनी, आवाज़ ना आए आपकी। अल्लाह के प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया एक बंदे ने ज़मीन बेची है, दूसरे ने खरीद ली है, तय हो गया, पैसे मिल गए ने, वेचन वाला पैसे लैके चला गया, तो जिन्हें ज़मीन खरीदी है ना उन्हें हुण हल चलाना शुरू कर दिता है। उदों हल जानते हो ना कैसे सन? हल चलाया, जिस वक्त फाड़ा गुजरिया तो थल्लों एक मटका निकलिया चांदी ते सोने दे रुपइयां दा। अल्लाह अकबर। आज ये ईमान वेख्या जे, ये हदीस सुनान लगा, कोई माज़अल्लाह अस्तगफिरुल्लाह अटकल पच्चू नहीं, ये नबी अलैहिस्सलाम दा फरमान है। उन्हें हल चलाया, हल दे नाल एक मटका सोने और चांदी दे रुपइयां दा निकलिया। बड़ा खुश होया ज़मींदार कि मौज बन गई है, हैं जी। उन्हें हल उत्थे ही छड्डिया ते ओ मटका ज़मीन दे विचों कढ़िया ते कढ़ के ते उस बंदे दे घर चला गया जिदे कोलों ज़मीन लई है। अल्लाह अकबर। हैं जी, ईमान इनू आंदे जे। उहदे कोल चला गया ते दरवाज़ा खटखटाया, वो बाहर आया, आखन लगा हाँ जी भाजी की मसला बन गया? आखन लगा भी मैं ना हल चला रहा सा ते तेरे कोलों जिहड़ी मैं पैली लई है, ज़मीन लई है, उहदे विचों ऐ सोने ते चांदी दे रुपये निकले ने, ते ए भाई गल सुन, मैं तेनू पैसे दिते ने ज़मीन दे, इन्हां रुपइयां दे पैसे नहीं दिते, ये तेरे ने। अल्लाह अकबर। ते वो भी ईमान वाला ही सी। वो अगों पता की आंदा? आंदा भाजी मैं तेनू पैली वेच दी है ना, तू खरीद लई है, हुण पैली दे अंदर जिहड़ी भी चीज़ है उस तेरी हुई है, मेरी नहीं। अल्लाह अकबर। वो तेरी है, मेरी नहीं। अल्लाह अकबर। आ देखना उन्हां दोवां दा आपस दे अंदर ये चेमगोई हो रही है, बहसो तकरार हो रहा है, ते तीसरा बंदा कोलों दी गुजरिया, आंदा भाई क्यों लड़ रहे हो, की गल है? आखन लगे भी बात असल है कि मैं ये कोलों ज़मीन लई है
ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਪੈਸੇ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਇਹ ਘਰ ਚਲਾ ਗਿਆ, ਇਹਦੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਹ ਮਟਕਾ ਰੁਪਈਆਂ ਦਾ ਨਿਕਲਿਆ, ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਲਈ ਹੈ, ਪੈਸੇ ਨਹੀਂ ਲਏ, ਇਹ ਇਹਦੇ ਨੇ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਨਹੀਂ ਵੀ ਮੈਂ ਜੋ ਕੁਝ ਦਿੱਤਾ ਉਹ ਤੇਰਾ ਹੀ ਹੈ। ਉਹ ਤੀਸਰਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਸਾਲਸ ਸੀ ਨਾ, ਆਖਣ ਲੱਗਾ ਫਿਰ ਇੰਜ ਕੰਮ ਕਰੋ, ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਕਿਆ ਤੇਰੀ ਬੇਟੀ ਹੈ, ਕੋਈ ਬੇਟਾ ਹੈ? ਇੱਕ ਕਹਿਣ ਲੱਗਾ ਵੀ ਮੇਰਾ बेटा है, दूसरा कहने लगा मेरी बेटी जवान है। ये सालस कहने लगा भी इंज काम करो, झगड़ो ना, बेटी और बेटे का रिश्ता करो तो ये पैसे ओदे ते खर्च कर दियो। इनू कहते ने ईमान। आ मेरे दोस्ता, अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपनी बाबरकत किताब अंदर इरशाद फरमाया, ऐ मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम, जी जी रब जी की हुक्म है, फरमाया ईमान वालियां नू ऐलान करके कह दियो, या अय्युहल्लज़ीना आमनू हल अदुल्लुकुम अला तिजारतिन तुंजीकुम मिन अज़ाबिन अलीम तुमिनूना बिल्लाहि व रसूलिही। फरमाया अल्लाह दी ज़ात ते ईमान ले आओ, ते अल्लाह दी ज़ात ते ईमान की चीज़ है। आ मेरे दोस्ता, अल्लाह रब्बुल इज़्ज़त नू ओदी ज़ात अंदर, ओदी सिफात अंदर, ओदे अफाल अंदर वहदहू ला शरीक तस्लीम करना, इनू ईमान आखदे ने। अल्लाह दी ज़ात तो बाद मेरे दोस्ता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ईमान ले आओ। ये बहुत आला तिजारत है, बड़ी बेहतरीन तिजारत है। एक बंदा ला इलाहा इल्लल्लाह दा इकरार करदा है ते मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इकरार नहीं करदा, ईमान नाल दसो बंदा मोमन है? वो बंदा मुसलमान नहीं जब तक अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात तो बाद अल्लाह के प्यारे पैगंबर हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात ते ईमान ना ले आए। फरमाया तो मिनूना बिल्लाहि व रसूलिही, ते तीसरी बात व तुजाहिदूना फी सबीलिल्लाह। फरमाया तीसरी गल नोट करया जे, अल्लाह दी ज़ात ते ईमान लियान तो बाद, अल्लाह दे पैगंबर ते ईमान लियान तो बाद फरमाया जहाद करया जे। की करया जे? अल्लाह, डर ना जाया जे, घबरा ना जाया जे। हुण वक्त जड़ा है ना वो जिहाद दा ही है इंशाअल्लाहुल अज़ीज़। मोमन जड़ा है ना, मोमन मुसलमान, ये जिहाद का नाम सुन के डरदा नहीं, ये बल्कि सीना सुपर हो जाता है, क्योंकि मालिके कायनात ने अगर मेरे ते एतबार नहीं ना, ए हाफिज साहब बैठे ने, हवाला मैं देन लगा तो अल्लाह दा कुरान है, सुबहान अल्लाह। ये सूरत साफ़ी है, हैं जी, 28 पारा है, तो शुरू पढ़ के देख लो। अल्लाह पाक इरशाद फरमाते ने, ऐ मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम, जी जी रब जी की हुक्म है। फरमाया ऐलान फरमा दियो, इन्नल्लाह युहिब्बुल्लज़ीना, अल्लाह किन्ना बंदियां दे नाल मुहब्बत करदा है। आओ सुन लो ते नोट कर लिया जे, केड़ा केड़ा बंदा है जिहदे नाल अल्लाह मुहब्बत करदा है। आओ सुन लो, अल्लाह पाक फरमांदे ने, इन्नल्लाह युहिब्बुल्लज़ीना युकातिलूना फी सबीलिही सफ़्फ़न कअन्नहुम बुन्यानुम मरसूस। फरमाया मेरे महबूब पैगंबर सलाम, इस बात अंदर कोई शक नहीं, अल्लाह पाक उन्हां बंदियां दे नाल मुहब्बत करदा है जिहड़े अल्लाह दे रस्ते दे अंदर सफ बन के ते जिहाद करदे ने। सफ़न फरमाया अल्लाह रब्बुल इज़्ज़त दा कुरान है। फरमाया जड़े बंदे अल्लाह दे रस्ते दे अंदर जिहाद करते हैं। आ देखो ना, मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम तशरीफ फरमाने ते एक बंदा आया, आन के कहन लगा, ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद। जदों तुसी दरूद पढ़ते हो ना तो मैनू पता लगता भी जागते हो। सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलाम तशरीफ फरमाने। ये बंदा हाज़र होया, आन के अर्ज़ करदा, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम तुसां जिहाद दा ऐलान कीता है, मैं जिहाद दे अंदर शमूलियत करना चाहना वा। मैनू ये दसो, मैं पहला मुसलमान होवां या जिहाद अंदर शमूलियत करा? ये हदीस है नबी अलैहिस्सलाम दी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमांदे ने, पुछण वालिया गल सुन लै, सब तो पहले कलमा पढ़ ते मुसलमान हो जा।
سب تو پہلا کلمہ پڑھ مسلمان ہو جا، مسلمانہ دے اندر شامل ہو جا، ایمان والوں دے اندر شامل ہو جا۔ میرے دوستاں اس بندے نے کلمہ پڑھیا، اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے بیعت کیتی، جہاد دے اندر شمولیت کر لئی، اللہ دی ذات نے انہوں جامِ شہادت نوش فرما دیتا، اے میدان جنگ دے اندر شہید ہو گیا۔ میرے دوستا سن لیں، میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن فرماندا ہے، فرمایا وَلَا تَقُولُوا، حافظ صاحب بیٹھے نے، اللہ دا قرآن دوسرا پارا، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا لوگو یاد رکھیا جے، جیڑا بندہ اللہ دے رستے دے اندر ماریا جائے، اللہ دے رستے دے اندر جامِ شہادت نوش کر لیندہ ہے، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، انہوں مردہ نہ آکھیا جے، انہوں مردہ نہ آکھیا جے۔ اللہ دا قرآن ہے میرے دوستا، رب کائنات نے فرمایا اے مقام شہادت ہے، اے مقام شہادت ہے۔ سن لین، اللہ پاک فرماندے نے ہور مردے ہونگے، پر جیڑا بندہ اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دیندہ ہے، انہوں مردہ نہ آکھیا جے، بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا اوتے زندہ ہے لیکن تسی سمجھ نہیں رکھ دے، تسی علم نہیں رکھ دے، تھوڑا اتنا فہم نہیں۔ آؤ دوسرا مقام سن لو، اللہ دا قرآن رب کائنات ارشاد فرماندے نے، فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ کیوں جی اب صاحب، اللہ دا قرآن ہے، رب کائنات ارشاد فرماندے نے، او دنیا جہان دے لوگوں نوٹ کریا جے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، جیڑا بندہ اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دیندہ ہے، فرمایا انہوں مردہ تصور بھی نہیں کرنا۔ مردہ کہنا تو درکنار، بلکہ انہوں مردہ تصور بھی نہیں کرنا۔ کیوں؟ فرمایا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ، او تے زندہ ہے تے اللہ پاک انہوں جنت دے اندر کھان نو بھی دے رہے ہیں تے پین نو بھی دے رہے ہیں۔ جنت دے اندر میرے دوستا، علامہ ابن کثیر رحمت اللہ علیہ تفسیر ابن کثیر دے اندر، تفسیر ابن کثیر دی پہلی جلد دے اندر اس آیت دی تفسیر اندر فرماندے نے کہ او شہید جڑا ہے او کیویں زندہ ہے، جنت دے اندر کس طرح کھا رہا ہے، کس طرح پی رہا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جنت دے اندر سبز رنگ دے پرندے نے، جنت دے اندر سبز رنگ دے پرندے نے، فرمایا اونا پرندیاں دے اندر اینا شہیدان دیاں روحاں نے۔ اللہ اکبر، تے اللہ رب العزت دے حکم دے نال اللہ دی جنت دے اندر پھر رہے نے، اللہ رب العزت دا عطا کیتا ہویا رزق کھا رہے نے۔ اللہ اکبر، جنت دے اندر تے کسے قسم دے کمی نہیں، اللہ دی ذات نے ہر قسم دی نعمتاں عطا فرمائیاں نے۔ تو میرے دوستا آجا، اللہ رب العزت ارشاد فرماندے نے، میرے محبوب پیغمبر علیہ السلام جی رب جی کی حکم فرمایا، اعلان کر کے کہہ دیو، ایمان والیاں نو دس دیو، یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم۔ فرمایا اللہ دے رستے اندر جہاد کریا جے، باموالکم وانفسکم، اپنے مالاں دے نال بھی تے اپنی جاناں دے نال بھی۔ جڑا بندہ آپ نہیں جا سکدا اپنا مال پیش کر دے وے، میرے دوستاں جڑا بندہ تیار ہے، اللہ دے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے،
آقا علیہ السلام نے فرمایا جس بندے نے اپنی زندگی دے اندر جہاد نہیں کیتا، توجہ کریا جے، جس بندے نے اپنی زندگی دے اندر جہاد نہیں کیتا تے جہاد دا جذبہ بھی او دے دل دے اندر پیدا نہیں ہویا، او بندہ جدو مرے گا مسلمان نہیں مرے گا، منافق ہو کے مرے گا۔ اللہ اکبر۔ آؤ جذبہ جہاد اپنے دلان دے اندر پیدا کرو ساتھیو۔ اسی بڑے واقعے سنانے ہاں تے ساڈیاں عمراں گزر چکیاں نے، سناندیاں بھی تے سندیاں بھی۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ہیں جی جے کوئی ایسا موقع آ جائے نا اعلان جہاد، بلکہ تسی پڑھیا ہوئے گا اور سنیا بھی ہوئے گا کہ مفتیان پاکستان نے اعلان فرما دیتا ہے کہ ہون جہاد فرض ہو گیا ہے، جہاد فرض ہو گیا ہے۔ اللہ اکبر۔ میں اپنے ناقص علم دے مطابق عرض کرنا لگا، اللہ دے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جس وقت اللہ دی ذات نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو فرمایا نا، اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی جی رب جی کی حکم ہے، سن لو۔ یہ 28واں پارہ ہے، 28واں پارہ، سورت دا نام سورہ تحریم۔ اللہ پاک ارشاد فرماندے نے ڈائریکٹ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو فرمایا یا ایھا النبیو یا ایھا النبیو جاہد الکفار والمنافقین واغلظ علیہم۔ اللہ پاک ارشاد فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی جی رب جی کی حکم ہے، فرمایا یا ایھا النبیو جاہد الکفار، فرمایا جہاد کرو کافران دے نال۔ اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ڈائریکٹ فرما رہے نے کہ میرے محبوب پیغمبر علیہ السلام انہاں کافران دے نال جہاد کرو۔ یا ایھا النبیو جاہد الکفار، فرمایا انہاں کافران دے نال، انہاں منافقاں دے نال جہاد کرو، تے فرمایا واغلظ علیہم، انہاں تے سختی کریا جے، یعنی جدو ایک قابو آ جان انہاں نو معاف نہیں کرنا۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے میرے دوستاں میں دسن اے لگا سا کہ اساں جس پیغمبر دا کلمہ پڑھے ہے نا، اس محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر 19 جنگاں لڑیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدنی زندگی دا مطالعہ کرو نا، مدنی زندگی دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدنی زندگی دا مطالعہ کرو۔ آقا علیہ السلام دی پوری زندگی جہاداں دے اندر گزری ہے۔ اسلام دی سب تو پہلی جنگ ہے، میں جذبہ جہاد بھی ذرا بیان کر دیا نا، اللہ دے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس وقت تھوڑے جے مجاہد، تھوڑے جے ایویں 313 14 15 16 ایتھوں تک تعداد سی۔ اللہ اکبر۔ پہلی اسلام دی جنگ ہے، پہلی اس جنگ دے اندر جتھے نوجوان سن نا، ادھیڑ عمر بھی سن، اتھے 2 بچے بھی آئے نے۔ اللہ اکبر۔ بچیو تسی بھی سن لیا جے تے جوانو تسی بھی نوٹ کرو۔ اللہ اکبر۔ او ماما کتھے چلیاں گئیاں جڑیاں صبح سویرے اپنے بچیاں دے ہاتھ چ قرآن دیندیاں سن، ہیں صبح سویرے اٹھا کے مسجداں دے اندر بھیج دیاں سن کہ جاؤ اللہ دا قرآن پڑھو۔ ہن نہ ماما اٹھ دیاں نے الا ماشاءاللہ تے نہ ہی بچے اٹھتے ہیں۔ انہاں اس وقت اٹھنا ہے جدو سکول جانا ہے یا کالج جانا ہے یا یونیورسٹی جانا ہے، ادو اٹھنا ہے۔ اللہ اکبر۔ اسی ہن سپاریاں دی بجائے نا اپنے بچیاں دے ہاتھ چ موبائل ایڈے ایڈے دے دینے، لے بچہ دھیانے لگ جا، انا للہ و انا، پھر رزلٹ بھی تے ایسی نکلنا ہے نا۔ ہیں جی آج جذبہ جہاد دیکھو، 2 بچے نام سنیا ہوئے گا، میں تھانوں یاد کرا دینا، معوذ اور معاذ، تھوڑی تھوڑی عمرہ نے میرے دوستاں، میرے پیارے پیغمبر علیہ السلام دا جلیل القدر صحابی حضرت عبد الرحمن بن عوف کہہ دو رضی اللہ تعالی، پیارے پیغمبر علیہ السلام دا صحابی جلیل القدر صحابی
حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم صفاں جنگ بدر دے اندر سدھیاں کر رہے ہیں نا، صفاں سدھیاں کر رہے ہیں تے اے دوویں بچے دوڑے دوڑے آئے تے آن کے آندے نے چاچو جی سانو اے تے دسو کہ ابو جہل کیڑا ہے، او دین دا دشمن کیڑا ہے؟ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑا پریشان ہویا تے میں بڑا تعجب کیتا، میں پوچھا بیٹا تساں اس بے ایمان نو کی آکھنا ہے، تساں اس ظالم نو کی آکھنا ہے؟ تو بڑا جنگجو ہے۔ انہاں بچیاں نے پتہ کی آکھیا؟ وہ آندے نے مر جائیں گے یا ماریں گے ناری کو، مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے کہ گالیاں دیتا ہے محبوب باری کو۔ چاچا جی اسائیں سنے ہیں کہ او بدبخت بندہ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر گستاخی کردا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کیا بیٹا او جڑا سواری دی اتے سوار ہے، وہ جڑا کمان کر رہا ہے او ابو جہل ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اجے میں انج انگل دا اشارہ کیتا ہے بچے او دے قریب پہنچ گئے نے، او دی سواری دیاں کھچاں وڈ دتیاں، او زمین تے ڈگ پیا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین اس بدبخت نو تیراں دے نال نیزیاں دے نال زخمی کر دیتا، زمین تے ڈگ پیا۔ میرے دوستا جنگ ختم ہو گئی ہے، جنگ بدر ختم ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں صحابہ انج کم کرو ذرا ویکھو تے صحیح او دین دا دشمن کیتے وے اور رب تے رب دے رسول دا دشمن کیتے وے، یعنی ابو جہل دا پتہ کرو۔ میرے دوستا توجہ کریں، صحابہ کرام دی عظمت، صحابہ کرام دا جذبہ کیے۔ میرے دوستا اینے رب نے نہیں فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے میرے محبوب پیغمبر علیہ السلام میں تیرے صحابہ تے راضی ہو گیا، میں تیرے صحابہ تے دعا کرو اللہ ساڈے تے بھی راضی ہو جائے، ہے ارادہ اللہ ساڈے تے راضی ہو جائے۔ میرے دوستاں دیکھ لیں اللہ نے قرآن جو فرما دیتا ہے صحابہ دی زندگیاں دے متعلق، صحابہ دے متعلق فرما دیتا میرے محبوب پیغمبر میں تیرے صحابہ تے راضی تے تیرے صحابہ میرے تے راضی۔ سبحان اللہ، زندگی دا مزہ آ گیا نا۔ تو میرے دوستاں میں عرض کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں صحابہ ذرا پتہ کریا جے او دین دا دشمن کیتے وے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں لبدا او دین دے دشمن دے کول چلا گیا، اجے مریا نہیں ابو جہل، موت و حیات دی کشمکش دے اندر ہے۔ حضرت عبداللہ بن مسعود ذرا چھوٹے جے قد دے سن، درمیانے قد دے سن تے جلدی جلدی جا کے نا ابو جہل دے سینے دے اتے جا کے بہ گئے، ابو جہل دی لاش دے اتے بہ گئے، اجے مریا نہیں سا باقی نے۔ تے جس وقت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جا کے او دے سینے تے بیٹھے، ابو جہل آندا تو کون ہے؟ اللہ اکبر۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں او وا جڑا مکے دے اندر تھوڑی بکریاں چاریا کردا سا، میں او وا عبداللہ بن مسعود جڑا مکے چ تھوڑی بکریاں چاریا کردا سا، آکھے تو ہن کی کرن لگا؟ اللہ اکبر، پنجابی چ دس دیا نا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں تیری تون لان لگا وا، میں تیری تون لان لگا وا۔ اب ویکھیا جو اس بے ایمان دی آکڑ ابو جہل دی، آندا اچھا میری تون لان لگا، پھر انج کم کری ذرا رگڑ کے لاویں، ذرا رگڑ کے لاویں۔ آپ فرماندے نے او کادے واسطے؟ آکھے اس واسطے جدو تونا دے اندر تون پئی ہوئے گی نا تے پتہ لگے گا کسے سردار دی تون پئی ہے، مرن لگے دی ظالم دی آکڑ نہیں مکی۔ اللہ دے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا جذبہ دیکھو میرے دوستا۔ دیکھ
حدیث پاک اندر موجود ہے، اللہ دے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی عمر بن جموع کہہ دو رضی اللہ تعالی عنہ، عرض کرنے دا مقصد یہ کہ ساڈے دلاں دے اندر بھی جذبہ جہاد پیدا ہو جائے۔ اے عمر بن جموع مسلمان نہیں سی ہویا جے، اے دے 3-4 بیٹے نوجوان سن، اے بتاں نو پوجدا سی، بہر کیف اللہ پاک نے توفیق دے دیتی، اے مسلمان ہو گیا، دائرہ اسلام دے اندر داخل ہو گیا۔ تے میرے دوستا عمر بن جموع جڑا ہے نا، ایک لتوں معذور سی، ایک لت نہیں سی او دی، ایک لت تو معذور سی۔ جس وقت اللہ دے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان جہاد فرمایا تے جتھے عمر بن جموع دے منڈے تیار سن نا، اوتھے عمر بن جموع بھی اللہ دے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہونا چاہتا ہے تے اپنے بیٹیاں نو کہہ رہا کہ بیٹا میں بھی جہاد وچ جانا ہے۔ اللہ اکبر۔ بیٹے کہن لگے ابا جی تسی معذور ہو تے مجبور بھی ہو، لہٰذا سانو اجازت دیو اسی جا کے جہاد دے اندر شمولیت کرنے ہاں، تسی گھر دے اندر دعا کرو تے آرام فرماؤ۔ حضرت عمر بن جموع رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بیٹا کیا تھوڑا دل نہیں کردا میں بھی جام شہادت نوش کرا؟ اللہ اکبر۔ آج جذبہ ایمان اینو آندے نے جذبہ جہاد۔ میرے دوستا عمر بن جموع رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہو گئے، آکھن لگے اللہ دے محبوب پیغمبر مینوں بھی اجازت دیو جہاد دے اندر شمولیت دی۔ جی میرے دوستا ایک نہیں دو نہیں بے شمار واقعات نے، بلکہ رب کائنات نے نا اپنی بابرکت کتاب دے 11ویں پارے اندر ارشاد فرمایا ہے۔ اللہ اکبر۔ کدی تسی قرآن ترجمے نال پڑھ کے دیکھو نا، یقین جانے دے انج معلوم ہوندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی جہاد دے اندر گزری ہے، پوری زندگی جہاد دے اندر گزری ہے۔ اللہ پاک نے ایمان والیاں نو فرمایا ہے کہ میرے محبوب پیغمبر علیہ السلام جی رب جی کی حکم ہے، فرمایا اعلان فرما دیو ایمان والے توجہ کریا جے، اللہ دا قرآن 11واں سپارہ سورت دا نام سورہ توبہ، اللہ پاک فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ پاک ارشاد فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی رب جی کی حکم ہے، فرمایا انہاں نو اعلان کر کے کہہ دیو، اپنی امت نو کہہ دیو ان اللہ اشترا، میں مول لے لیا کی مومناں دے نال ایک سودا کر لیا مومناں دے نال۔ اللہ اکبر۔ دعا کرو اللہ سانو مومناں دے اندر شمال فرما دے۔ اللہ پاک فرماندے نے میں مومناں دے نال سودا کر لیا ہے، انہاں دے مال تے انہاں دیاں جاناں دے بدلے دے اندر میں انہاں نو جنت عطا فرما دیاں گا۔ حالاں گل پتہ کی ہے، یقین جانیا جے اے جڑی جان ہے نا، اے جڑی جان اے ساڈی اپنی، اے کنے عطا کیتی ہے؟ تے مال اللہ نے عطا کیتا ہے نا، اے جان بھی اللہ دی، مال بھی اللہ دا۔ تے دیکھو میں قربان جاواں اس رب کائنات تو، اس غفور الرحیم تو قربان جاواں۔ مالک کائنات فرما رہے نے مومنو ایمان والے ہو میرے نال سودا کر لو، جڑا میں تھانو مال دیتا ہے، جڑی جان دیتی ہے، اے میرے رستے دے اندر دے دیو تے میں تھانو جنت الفردوس عطا فرما دیاں گا۔ اللہ اکبر۔ میرے دوستا میرے بزرگا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ پاک ارشاد فرماندے نے، فرمایا میرے محبوب پیغمبر علیہ السلام ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ دے راستے دے اندر لڑ دے نے، اللہ دے راستے دے اندر جہاد کر دے
نے فیقتلون ویقتلون، کدی تے جام شہادت نوش کر لیندے نے، کدی دشمناں نو فی النار کر دیندے نے۔ فرمایا رب کائنات نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام، جی جی رب جی کی حکم ہے، فرمایا میں وعدہ کر لیا، وعدن علیہ حقا، یہ سچا وعدہ ہے۔ کیوں بھئی اللہ دا وعدہ سچا ہے نا، تے ساڈا وعدہ اللہ یہ مسٹیک ہو جاندہ ہے۔ پر ایک گل یاد رکھیا جے، میں حدیث سنا کے اپنی گفتگو ختم کرنا۔ اللہ دے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ آیات المنافق ثلاثن، آیات المنافق ثلاثن، وَإِذَا وَعَدَ أَخْلَفَ وَإِذَا اؤْتُمِنَ خَانَ وَإِذَا حَدَّثَ كَذَبَ۔ نبی علیہ السلام نے فرمایا میری امت دے لوگو، منافق بندے دیاں تین نشانیاں نے، منافق بندے دیاں تین نشانیاں نے۔ جس بندے دے اندر یہ تین نشانیاں پائیاں گئیاں، سمجھو او دائرہ اسلام دے وچوں خارج ہے۔ منافق بندہ جڑا ہے وہ جنتی نہیں، وہ بعد سے دساں گا۔ فرمایا جس بندے دے اندر تین نشانیاں نے وہ بندہ منافق ہے۔ وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، جس وقت کسے کو امانت رکھی جائے وہ بندہ امانت اندر خیانت کرے، سمجھو منافق ہے۔ امانت واپس نہ کرے، اللہ اکبر۔ جے میں اے تے تشریح کرانا تے وقت چاہیے، ہن وقت کوئی نہیں۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، جڑا امانت اندر خیانت کردا ہے وہ بندہ منافق ہے۔ وَإِذَا وَعَدَ أَخْلَفَ، جڑا وعدہ کر کے پورا نہیں کردا وہ بندہ بھی منافق ہے۔ تے فرمایا جدو گل کردا ہے تے جھوٹ بولدا ہے، جھوٹا بندہ بھی منافق ہے۔ تے یاد رکھیا جے حافظ صاحب موجود نے، اللہ پاک نے اپنی بابرکت کتاب دے 5ویں سپارے اندر آخر تے ارشاد فرمایا، فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ فرمایا منافق بندہ جڑا، اور بندے بھی جہنم اندر ہون گے، پر منافق جڑا جہنم دے سب تو نچلے گڑے دے اندر ہوئے گا۔ اللہ محفوظ فرمائے۔ اللہ دے کولو دعا ہے اللہ سانو بھی اپنے قرآن تے اپنے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمودات تے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ذالک الفوز العظیم۔ وقولوا قولی ھذا بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔